لیکن تے نماز اج تک نہ سیکھی، تے جنازہ اج تک نہیں سیکھیا، تے عیدین دے طریقے اج تک نہیں سیکھے، لیکن ہی دے اندر دسا تا صحیح انسان کوتاہی کہندی ہے، ہی دے اندر غفلت کہندی ہے، ہی دے اندر سستی کہندی ہے، لیکن تہاڈی آسانی ہے، ورنہ رب کائنات دا قرآن تا ہما وقت اور جگہ جگہ دے اندر فرمیندے اقیم الصلاۃ، اے مسلمانہ نماز قائم کر، اے مسلمانہ زکوٰۃ ادا کر، اے مسلمانہ رکوع کرن والے دے نال رکوع کیتا کر، لیکن یار اے انسان ذرا دسا تا صحیح نعمتاں وی رب دے کھاویں، جوانی وی تے کو رب عطا فرماوے، بال وی تے کو رب عطا فرماوے، تندرستی وی تے کو رب عطا فرماوے، اکھی وی تے کو رب عطا کیتر، تے کو صحت و تندرستی وی رب عطا فرمیندے، لیکن انسانہ ہوں رب دے سامنے کنی جھکڑ دا ارادہ وی کیتے سبحان اللہ۔ اور روئے زمین دے ہوتے ایک بندہ احسان لاوے، ایک بندہ ہوٹل دے ہوتے چاہ پلا دے، ایک بندہ دکھ دے اندر آتے تو آڑا ساڑا ہاتھ وٹاوے، تو ساسا ہوں دے نیاز مند تھے کھڑے ہوں دو، سڈے تا بھج دے ویندے کھڑے ہوں دو، پوچھو تا دوجا بندہ کہ دے خیر ہے یار ہوں دے حکم دا پابند بڑیا کھڑے، تو ساسا فوراں جواب نے دوں دا احسان ہے، فلانا دکھ آیا ہا، اساڑے کم دے اندر آیا ہا، میری امداد کی تھی، لیکن میں تو دا ساری زندگی احسان نہیں لا سکتا، میں تو دے تابع دار ہاں، لیکن اے انسانا زندگی بھر دے اندر اگر ایک دکھ دے اندر ایک بندہ آتے امداد کرے اوندا تابع دار تا ساری زندگی بنیا کھڑے، جڑا ساری زندگی تیرے ہوتے احسان لاوے۔ سبحان اللہ۔ اللہ تے احسان ساری زندگی ہے نہیں یا کہنا، اللہ تبارک و تعالی خطائیں بھی دیکھتا ہے، عطائیں کم نہیں کرتا، سمجھ